آ وگیا ہاں، وگیا ہاں۔ او لاہیا، ہیٹھاں، میں تینوں آہندا پیا، آرام نال ہیٹھاں لاہیا۔ میں اندر ستا آرام نال، توں مینوں لتر مارنا جس ویلے تیرا داء لگدا اے۔ ابا، ہن میں درخت تے چڑھ گیا، ہن میں درخت توں نہ تھلے لہندا۔ او میری گل سن لے۔ ہاں۔ مینوں ایہہ پتر سمجھ نہیں آندی بھئی تیری ماں مری نوں 20 سال ہو گئے۔ ہاں۔ تینوں ایڈا اک نوں پالیا۔ ایڈا گلر دا بچہ ہوندا ای، تھوڑا وڈا کر۔ ہاں، ایڈا پالیا۔ ہاں، ہاں۔ تے ویکھ لے، تیری ہن مچھاں داڑھی ہو گئی اے۔ توں جیہڑے چار آنے کمائنا، کسے ایدھرلی بھین نوں دینا، کسے ایدھرلی بھین نوں دینا۔ او تینوں شرم نہیں آندی؟ پیو نوں ماری۔ آ نہ کر ابا، ٹنڈ وجدی سنگوڑے، ٹنڈ پاڑ دیسیں۔ او مینوں ایہہ سمجھ نہیں آندی، او میں پتر جمیا کہ باندر جمیا اے؟ اوئے ابا، او میری ماں وچاری ٹر گئی، اللہ اوندا جنتاں گھر کرے۔ او میری ماں نے، امام بری سرکار منت منی آہی۔ او میرا پہلا پتر ہویا تے میں منت آ تے لاہساں۔ او تاں رہی کوئی نہ، توں منت لاہی کوئی نہ۔ او تاں میری ایہہ عادت بن گئی ہن باندراں والی، میں کردا من۔ دور رہو۔ او تینوں ایہہ شرم نہیں آندی جے میرا بڈھا پیو اے، میں اونوں چاہ پکا تے دیواں تے روٹی پکا تے دیواں؟ ہیٹھاں لاہیا میرا پت، جتھے جتھے توں شادی آکھسیں، اتھوں تے آدم شہزادے دی کر دیساں۔ لاہیا میرا سوہنا۔ او میرا پتر، توں پنج شادیاں آکھیں، چار آکھیں، جتھے جتھے کسے رشتہ دتا، میں تیری کریساں، ہیٹھاں لاہیا میرا شیر۔ ابا۔ ہاں۔ میں کوئی نہیں لاہنا، توں شادی شودی کوئی نہیں کرانا میری آ۔ تیرا سر جاوے پتر، توں میرے نال چل، پا دے چاہ پانی، پہلے رشتہ تیرا منگنا۔ ہیٹھاں لاہیا میرے شہزادہ۔ ابا۔ ہاں۔ ہن میری اک شرط ہے۔ ہاں۔ میں اک سوانی کوئی نہیں لینی، میں تن بڈھیاں لیساں۔ او پتر، تن کیوں کرنا؟ توں چار کر، اک کیوں چھڈی کھڑا رشتہ؟ میں چار کرساں، اگے توں میری ماں نال کیتا نا۔ ہاں۔ او مر گئی تے ہن میں پھرنا نا کلا جنا، میرے کول توں کم کرانا۔ میں چار کرساں۔ اک جیہڑی او تینوں روٹی پکا تے دتی کرسی۔ ہاں، ہاں۔ دوئی جنی تینوں چاہ پکا کے دیسی۔ صحیح گل۔ تری جنی تینوں کپڑے دھو کے دیسی۔ Very good. چوتھی آ بے موسم سر تے تیل ملا کیتا کرسی۔ ہاں، شاید پتر وال آ جاون۔ ہاں۔ اور ہیٹھاں لاہ، آ جا، آ میں منجی ہیٹھ کرنا، میرا سوہنا پتر لاہیا، لاہیا، تیری ہن شادیاں ہی کرنا میں آ۔ آیو۔ ابو، ابو۔ کھڑو جا، ابو، کھڑو جا۔ سہرا بنھ۔ سہرے بنھنا مینوں۔ توں مینوں وڈے دا کھپائی کھڑا ایں۔ روٹی پکائیندا نہیں ایں۔ شادیاں چار چار کراں۔ ویکھ پیو دے مربعے کھڑے نیں۔ او بھکھ توں لیرو کھاندا ونیا۔ چار شادیاں کرو۔ اج تے ٹپا، اج تے کن پھڑ، کن پھڑ، کن پھڑ۔ آلے، آلے، او میں روٹیاں ابا پکاواں، میں پنڈ دی دائی ہاں۔ روٹیاں پکا کے اٹھی اتار۔ کیا بنا؟ آیا چباڑا۔ سکولے آندا سی پڑھ لا، تے سکول ہی نہیں پڑھیا ایں۔ اوئے، او ٹیچر وی تیرے رنگا ماسٹر، او جیہڑے پچھوں کن چا پھڑاندا، نکی نکی گل توں کن پھڑ لا، کن پھڑ لا۔ جے میں کن نہیں پھڑنے ہوندے تے اوتھے میں دا کر نہ لواں۔ اتا کر، اتا، اتا کر، اتا کر۔ آئے اللہ۔ چل۔ اوہو۔ او تینوں میں کھڑبازی آکھی، تینوں کھڑبازی آکھی۔ اے جان تے کھڑبازی، جان تے کھڑبازی۔ ہائے حال، او میرا پیو ہلکا ہو گیا گوانڈیا۔ نہیں، نہیں، ہو جا۔ ہن پتہ لگا ای؟ ایہدے اتے ٹک کرنا پتیلا، پتیلا، پتیلا۔ ہیں؟ میری ماں سچی آہندی آہی، آہندے تیرا پیو جیہڑا کسے بھیڈو دی نسل اچ اے۔ اللہ، اللہ تے بھیڈو دی نسل۔ میں تینوں بھیڈو نہیں کہندا چباڑا۔ آ مرن والی میری ماں آہندی آہی، آہندی میں ستی پئی ہوندی، میری مکھیاں کول آ۔ میری گل سنی نا، او جا کیا، آ پہلا قلعہ جیہڑا، پہلا قلعہ، آ پہلا تھلے آندا پیا۔ اچھا، آئی دے، آئی کن پھڑ، تینوں میں ہن چھڈنا ہی نہیں اج۔ جے تاں چیر توں نکیرے نہ کڈھسیں۔ جیہڑی پنڈ دیاں عزتاں ہوندیاں نا، او ساریاں دیاں سانجھیاں ہوندیاں۔ پنڈ چ نکلو، سر تے کپڑا لو، منہ ہیٹھاں کر تے ٹرو۔ مینوں ہن ویکھ میرا پیو متاں دیندا۔ اگے محلے دیاں دھیاں بھیناں نے سر تے تھگڑا کرایا کرا۔ اوئے آپ توں نہیں میں نا سر کڈھ کے ٹر پونا، کوئی ایندے سر دے اتے کوئی ٹوپی ٹوپی کپڑا رکھ۔ ہاں، ہاں پتر، گل تے تیری سچی ہے، میں بھل گیا۔ لا، آئی لا، ہن ٹھیک ہے۔ اتا اٹھ، اتا اٹھ، تینوں میں اج اندر ٹکراں۔ ہاں، میں نہیں جاندا اندر، توں مارسیں ہور۔ اوئے اگاں اٹھی۔ ہن سارے چلے گئے، کیمرہ کٹ دیواں؟ ہاں، کٹ دے، بند کر۔ چل آ ہن دسیے پنڈ دیاں ساریاں کڑیاں نوں، جیہڑیاں جیہڑیاں ایہدے پچھے مردیاں، ساریاں نوں اطلاع کرنے آں۔ چل۔ ہیں؟ او بھین۔ ہاں؟ ساڈے تے بہت کرنے۔ کسے بھین بھرا بندہ دکھ سکھ تے جاندا اے۔ میرے بھرا ظہور دی شادی اے۔ تے تیاری کر، آپاں اودھر چلیے۔ ہاں وے میرا بھرا، انہاں دی جو شادی ظہور کی، او نہ تینوں اج دسیا، فوتگی تے رکیا۔ او بھین، کار دا واہوا دن آیا ہویا اپنے منے، تے مینوں چیتا بھل گیا تینوں دسنا۔ وے سوہنا میرا بھرا، تیرے کپڑے استری کر دینی آں، توں شادی مڑ کھا آ۔ نہ، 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 نہ۔ جیہڑا کچھ اوتھے شادی تے پکیا ہویا نا، توں زندگی چ کدے نہ کھادا ہوسی، میرے نال چل۔ میرا بھرا، تے کی کی پکیا ہویا؟ کٹا پکا ہویا، بکرا پکا ہویا ای، بٹیرے، تتر تے بریانیاں، بڑے بڑے وی آئی پی کھانے پکے ہوئے اوتھے۔ اچھا، تے ہرن دا گوشت پکا اے؟ او وی پکا ہویا۔ میں تاں انہاں نوں کہ سپیشل پا کے اندر وکھرا مینوں دیویں تے میں کھا لیساں۔ ٹھیک اے۔ تے میں مڑ کپڑے شپڑے چا لاں۔ ہاں، تیاری کر۔ جٹی، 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 غضب ہو گیا، جٹی، غضب ہو گیا۔ اے بھراوا، اک منٹ، بھمبیری وانگوں کیویں اینوں گھمائی جانا ایں؟ گل سن میری۔ سنا۔ جٹی، او جگا نہیں جگا؟ ہاں، ہاں۔ اوندا پیو لاہ کے جگا، اونوں کٹی جاندا اے۔ او لاہ کے لتر، اونوں ماری جاندا اے۔ او تیرا ناں لے لے کے۔ میرا ناں لے لے کے؟ ہاں، او آہندا میں جے شادی کرنا اوندے نال، او اونوں کٹی جاندا اے، ٹھا، ٹھا۔ وے بھراوا، واقعی ایہہ گل سچی اے؟ اوہو، ہاں، ہاں، او نا، پیو پتر ہن، بھرا نہیں ہن۔ پیو پتر ہک دوجے نوں لڑی جاندے ہن، تیرے پچھے بھج، بھج، بھج۔ اوہو، او باجی، استاد میرے نوں بھرا سد کے اوندی ہوا کڈھ چھڈی اے۔ ہیں؟ وے تیرے استاد چ کی گل، ٹیوباں فٹ کرائیاں جیہدی ہوا گھٹ گئی اے؟ چلو ٹھیک اے، میں بھرا کوئی نہیں کہندی ہیگی، میں چاچا، ماما، تایا تے سد سکنی آں۔ کیوں وے، سداں یا جانو کہہ سکنی آں؟ آ جانو، آ گل ٹھیک اے۔ کی ہو گیا؟ لگدا جیہڑا توں پاس کردا وا نا گوگی، او تیرا پورا ہووے۔ تے کندھ نوں کیوں چمبڑ گیا؟ کی کندھ تے ڈھہن لگی اے؟ او کندھ نوں جپھا تاں پایا، دھوتی نہ ڈگ پوے۔ دھوتی ڈھلی ہوئی ہوندی اے۔ وے اس گل نال دھوتی دا کی تعلق اے؟ نالے جیہڑی دھوتی ہیگی اے، اوہنوں چنگی طرح پچھوں دی گنڈھ مار لے۔ جے تھلے ڈگ پئی نا تے پنڈ آلیاں نے لتراں دی برسات کرنی اے۔ اے تسی جاؤ جی، لڑائی پئی کھلوتی، لڑائی چھڑاؤ۔ ہاں، ہاں، میں چلی جانی آں سائیڈ تے، تے او بوہا مل کے کھلوتا اے۔ دوآ بوہا نہ دے، دل دا بوہا کھلا رہن دے۔ وے نہیں اے۔ ہور؟ دل دا بوہا کھول، میں اندر آنا چاہنی آں، اگ پانی دے وچ یار سجن میں لانا چاہنی آں۔ پھڑ گوری چٹی بانہہ، نہیں کرنی میں اج نانہہ، میں حسن دے سارے جلوے اج لٹانا چاہنی آں۔ خواب ویکھ رہے سی جی۔ معاف کر دیو، خواب۔ ہلا، ہلا، میں چلی۔ ہاں، جاؤ، جاؤ۔ وے بٹیری، کنڈی لا کے نا چابی جیب چ پا لئیں تے توں وی میرے مگرے ہی آ جائیں۔ اللہ دی قسم اے، سچ ہو جاوے تے میں مجھ حلال کر تے ونڈساں۔ ساج سٹ تاں نہیں نا لگی نے؟ او جیہڑی دل تے سٹ لگی، او ختم ہووے تاں گل اے۔ او چل تے اودھر وی شکایت لانے۔ او دوئی نوں وی تے تری نوں وی۔ او کجھ تاں اپنے واسطے ہوسی۔ یا نوری اپنی بن جاسی، یا جٹی اپنی بن جاسی، یا مکھو اپنی بن جاسی۔ چل آ چلیے، ذلیل دے بچیا۔ ڈگ ڈگ ڈگ۔ میں گھنٹہ ہو گیا تیری بکواس سندی پئی آں، ہن میں دوسری بکواس کوئی کرنی، میں تانبیا تیرے منہ تے مارنے، تے توں چلا جا۔ مکھو، ہن ساڈے نال وی مکھو۔ میں آہنا ہن اینیاں منتاں جے میں کسے ہور دی کر لیندا تے میری گل بن جانی۔ او توں میری مسیر ہو کے تے میرا دل دکھاندی پئی ایں۔ میں کوئی تیری کمائی نہیں بے غیرت دی کھاندی پئی، سمجھ آئی اے نا؟ میرا بھرا سلطان پیسے گھلدا اے، سمجھ آئی اے؟ لکھ روپیہ مہینہ دا گھلدا پیا، مینوں پیسیاں دی کمتی کائی نہیں اے۔ ایتھوں چپ کر کے نکل جا۔ آ مکھو، آ لکھ روپیہ تینوں تیرا بھرا گھلدا پیا۔ آ میرے نال وی پیار دی حامی بھر، لکھ تینوں میں دیساں، لکھ تیرے بھرا لا، 2 لکھ دا بھاویں توں مہینہ جیویں مرضی سکھ نال ٹپاویں۔ آ پٹھے سدھے مشورے مینوں نہ دے، ایتھوں چپ کر کے نکل جا۔ جے توں نہیں جانا نا، آ بٹھل میں تھاپیاں تیرے سر چ کھڑکاونا ای۔ اے ایڈی ظالم نہ بن، تانبیا بھاویں دو واری سر چ کھڑکا لا، پر میرے نال پیار محبت دی حامی تاں بھر۔ پیار دی حامی میں جتھے بھرنی آہی نا، اوتھے بھر لئی اے۔ تے توں ہن چپ کر کے جا، تے جیندے نال میں پیار کرنی آں نا، اوندا ناں ہے جگا۔ ہیں؟ اوئے جگے نوں پوے مرگی، اوئے اینوں پوے گڑا۔ او میں جتھے وی جانا، اے جگا اگوں ہی ٹکردا اے۔ پتہ نہیں خرے کدوں میرے جنم چمبڑ کے مینوں ایتھے لڑیا کھڑا اے جگا۔ بکواس اپنی بند کر کے توں چلا جا، اگر میرے جگے نال اک وی گل کیتی نا، لتاں دے اُتے ڈنڈا ماراں گی۔ ایڈی نہ کبڑی، ہک گل میرے ذہن چ رکھ لا، ہیں تاں توں میری تے میری رہسیں۔ اے گل کوئی نہیں بھئی توں ہن تاں مینوں کڈھ لے، لیکن میں اوساں ضرور، توں اودوں میرے پیار چ پھسی ہوسیں۔ بکواس اپنی بند کر، نکل جا۔ توں میری مسیر نہ ہوویں، تینوں میں ایویں چاٹ ماراں اگوں۔ کالے منہ والا، اے وڑ کے موڈ ہی خراب کر چھڈیا سو۔ ہائے، اج بخار ہویا کھڑا تاں دھپ تے بیٹھا۔ او جگیا۔ اوئے ہوئے ہوئے، ڈاکٹر پتہ نہیں کدے ہوسی، اونوں سد لیاویا۔ ہاں، پنڈا بڑکدا پیا۔ ابا۔ ہاں۔ میری گل سنی نا۔ ہاں پترو۔ او کی داونیاں تروڑو ہیں؟ ابا۔ ہاں۔ اوئے کی کروں ہیں؟ میں تینوں چٹا کروں گا۔ اوہ، او گل تاں سنو۔ او مینوں بخار ہے۔ اے ویکھ اکھیں چ پتہ نہیں کی لائی جاندا۔ سرمہ پا۔ اوئے کی کیتی جانا ہے؟ ابا۔ ہاں؟ میں ہک بوٹی ہور چاوݨ جاؤں گا۔ اوئے خدا دا ناں من۔ منہ پٹ۔ او نہ کر، او نہ کر پت، مینوں بخار ہے، مینوں دوائی لا دے۔ انہاں پر سٹ، ایتھے سٹ۔ اے کی گند چا تے آیا کھڑا ہے؟ ہیں؟ ابا، کیویں دی بو پئی آندی؟ او مینوں تاں پتر لگدا ہے، اے کھوتے والا ٹیکہ تے نہیں اندروں چوا لیاندا جیہڑا میں نواں لیاندا؟ ہاں ابا، اوہ چا لیایا۔ او تیرا جاوے سر، میں اوہ آنا اے، میری آواز کھوتے والی کیوں ہوئی جاندی اے؟ ہائے ابا، مڑ تینوں لے چلاں اٹو والے بھٹھے تے، کوئی دو چار پھیرے سٹ کے 2500، 3000 روپیہ کما لیائیے۔ اللہ لعنت۔ اوئے، اوئے ابا، لتاں مار، بوتلاں مار۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ابا کی کھادا ای راتی تے کدو آئے؟ او پتر، سمجھ نہیں آندی پئی۔ آ دوائی لا، آ پوجھ ایتھے، پوجھ۔ آئی لا، آئی دے ویکھ لا، آئی لا چا۔ چنگی طرح رگڑ۔ ابا، اے تاں ایں لگدا جیویں کدھ نوں چونا ہویا کھڑا۔ پتر مڑ توں، تیرے کم ہی پٹھے۔ ہن ایں کر، ڈاکٹر نوں لایا۔ ڈاکٹر لے آؤنا، پہلے مینوں 1000 روپیہ دے۔ کی کروں میرا پتر؟ ابا، 1000 روپیہ دے۔ او کروں کی اے؟ آئے ابا، وچلی گل نہ پچھ۔ ہیں، کی ہے وچلی گل؟ آ تیرے جوگی نونہہ لیاؤں گا۔ اچھا، مڑ میری شادی کروں ہے؟ ہاں، نونہہ نال کروں ہے۔ آئی لا، آئی لا۔ جا، جا میرا پتر، جا۔ ابا، ہیں؟ ہک تھوڑی واہوا عمر دی ہے۔ ہاں، ہاں۔ او میرا ارادہ تیرے جوگی لے لوی، 2000 ہور دیوی۔ مینوں پرناؤ ہے؟ ہاں، ہاں۔ ایویں بخار ہویا کھڑا ہے۔ تہاڈا مگروں لہوے بخار۔ ہاں۔ ہاں۔ آئی لا۔ ابا، ہاں؟ میں تیرا پتر تیری دلیائی کردا پیا، مینوں وی کوئی 500 دے۔ ہاں، ہاں۔ 500 کھلا کوئی نہیں، مڑ 500 اٹھائیسی چا۔ ہاں۔ آئی لا، جا۔ میں ابا ہن جاندا۔ جا، جا، میرا پتر، جا۔ اللہ خیر کرے، میرا پتر مینوں نیک لگدا۔ اوئے آ جا، جا۔ لعنتیا۔ ہائے۔ او دل والا دکھڑا نہیں کسے نوں سنائی دا۔ ہیلو جگیا۔ ہاں۔ مینوں تاں دس پئی ہیگی اے کہ میری وجہ توں تیرے پیو نے تینوں بڑا کٹیا ہیگا۔ ہاں جٹیے، یقین جان، میرا پیو تاں مینوں نا مار مار کے فنا کیتی کھلوتا۔ وے بس کر، بس کر، مینوں تاں چکر جیہے آن لگ پئے نیں۔ ہاں، ہاں، توں سچی ہیں، نالے ایتھے کھلونا مناسب نہیں۔ او میرا پیو دھڑکونا نکلدا ای، کوئی ہور معاملہ بناندا ای۔ آپاں سائیڈ تے ہو تے چل تے گل کریے جٹا۔ ہاں، چل نا۔ آ جا۔ آ گیا۔ دس ہن۔ جٹا، میرا پیو جیہڑا نا، اوہ آہندا توں کسے ہور کڑی نال شادی کر۔ ہیں؟ تیرے ناں توں میرا پیو نا ای بھبک جاندا، پتہ نہیں اوہنوں توں کی کہہ دتا۔ اوہ آہندا نہیں، جٹی نہیں میرے گھر چ آ سکدی۔ اوہ آہندا ہور جیہڑی مرضی پنڈ دی بڈھی لے آ، لیکن اس دل دے کھاڈے تے توں ڈبی پئی ہیں تے میں تیرے دل دے کھاڈے ڈبیا پیا، میں تیرے نال کرنا چاہنا۔ تے ہن توں دس، تیرا کی خیال ہے تے کی ارادہ ہے؟ میرا ارادہ تے خیال بڑا برا ہیگا ای۔ میں کہنی آں کہ جلدی توں جلدی نا، جے تیرا پیو نہیں مندا ہیگا نا میرے گھر آن تے، میرا رشتہ لین تے، تے فیر آپاں انج کریے، آپاں کورٹ چ چلیے، لو میرج کر لینے۔ نہیں تے اس توں پہلے پہلے اوہ جیہڑا ککی ہے نا، اوہ وی مینوں پسند کردا، اوہدی ڈولی چ بہہ کے فیر چلی جاواں گی۔ او نہیں، ایہہ ککی دی ڈولی چ کی کر دتے، میرے جذبات جا دتے نیں۔ اوہدی ایہہ جرأت، منگ کے کھاون والا دو وقت دی روٹی، اوہ تیرا رشتہ منگے گا؟ میں اوہنوں نہیں دیواں گا تینوں۔ توں بلکہ میری ہے، میری رہویں گی آخر والے دن تک، بلکہ قبر تے جاندیاں تک۔ بقایا گل رہ گئی ابے دی، اوہ بڑی توں سوہنی کیتی۔ جے ابا رشتہ لیون نہیں آندا، آپاں جا تے کورٹ شادی کر لویے۔ ایہہ گل ٹھیک ہے۔ توں جٹا ایں چل تے میں اس گل دا نا پکا طے کر لواں بھئی کیویں جانا تے کیویں آنا۔ جے کچا طے کیتا نا تے ویکھیں، میں 8-10 ککی دے بالاں دی ماں بنی ہوواں گی تے جیہڑے میرے بال نیں نا، تینوں چاچو، چاچو، ماموں کہن۔ اوئے، ککی، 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 بلکہ کتی۔ اوندا ناں نہ لے، اوندا ناں نہ لے۔ توں صرف بچیاں دی ماں بنے گی تے میریاں دی۔ ککی تے نہیں بننا۔ ککی دے بال تے گلی چ جاندے پئے ایویں لگدے بطخاں دے بچے نیں، ایڈے لمے لمے۔ توں دفع کر اوہنوں۔ تے فیر اس لئی تے کہندی پئی آں کہ کالا نال چلیے، کورٹ دے وچ آپاں شادی کر لئیے۔ توں ایں کر، 4 بجے شامی ٹھیک او بابے فتو دی دکان کول آ جاویں۔ میں گڈی دا بندوبست کر کے آ، چل اوتھے نکاح کرنے عدالت چ۔ توں پہنچ، میں تیرے مگر آیا۔ ہلا، رب راکھا۔ اللہ حافظ۔ ہائے، جی اجے گیا۔ ایہہ تے گئی ہے من۔ ہن جیہڑیاں دوئیاں دو ترے نیں، انہاں نوں وی منا لے۔ ہکے فیس تے تناں چونہاں نال نکاح کر لے۔ رناں ہو جاسن، کوئی ابے دیاں کرسن، کوئی میری سیوا کرسن۔ ہن اگاں نہ جا، ایں پچھاں نیں مڑ جا۔ میں اج کل میری ککڑی توں تنگ آں۔ آندیاں گوہا چ کھلاردیاں۔ ایہہ نہیں آندیاں اک آنڈا چ لا وڑدیاں مڑ جاندیاں۔ اینوں تاں کر لواں۔ ہن آئیاں نا، پھڑ کے چھری چ پھرواونی تے کھا بوٹیاں جانی۔ آنڈا لاوݨ تے بندہ بھون کے کھا لیندا۔ وے کی ہویا ککی؟ کچھ نہیں ہویا۔ بٹھوآ لڑ گیا مینوں۔ وے ککی، مینوں وکھا وے تے کتے آ۔ نہیں وکھا سکدا۔ نہیں وکھا سکدا۔ نہیں وکھا سکدا۔ او بڑی تکلیف ہے۔ وے مینوں وکھا ٹھوآ کتھے لڑیا تینوں، تے لون تے مرچاں رلا کے لاساں، توں گھل جاسیں۔ استاد نوں لون مرچاں لا۔ استاد اگے کوکدا پیا، مروڑیاں کرے۔ استاد، وکھا نہیں سکدا تے چل آؤ چلیے ڈاکٹر کول ٹیکا لوا لئیے۔ ہن ڈنگ نکل گیا کوئی نہ؟ نہیں۔ ڈنگ وی نہیں نکلا۔ تے ہن تیری بکواس ہے، او کر تے کے جا آ۔ ہن تے میں مل وی نہیں سکدا۔ ہن؟ تکلیف گھٹی جاندی۔ ہن تکلیف ہوندی تے کوئی نہیں۔ یار دے ہتھاں دی کھادیاں، چوریاں کھادیاں یا سٹاں کھادیاں، کوئی دکھ نہیں دیندی۔ او نہ لڑ جاوے۔ نہیں، ہن دس۔ دس کی گل کرنا یار، تے میں تے مٹھو دی وجہ توں کوئی گل ہی بھل گیا۔ اے جیہڑا ہیگا نا جگا، اوندا پیو، او تیری وجہ توں لڑی جاندے ہن۔ اوئے میں مر گئی، میرے یار جگے کچھ ہو تے نہیں گیا؟ تسی میرے پر سارے مر جاؤ۔ میں جگیا میں آئی۔ اے گل میرے نال کریاں تے کیہڑی گل آئی؟ میں آ دکھ وی بھل جاواں۔ چل ڈاکٹر کول لے چل۔ ہائے وے ملنگیا، ملنگنی کر چھڈیا ای مٹیار نوں۔ عشق تیرے دی مالا پا کے بھل گئی ہار سنگار نوں۔ ہائے وے ملنگیا۔ نی مکھو، بے شرم تے نہیں ہوئی کھلوتی؟ پورے پنڈ دے وچ ایہہ گل دھم جانی ہے کہ مکھو وچ چونک تے نچدی پھردی ہے۔ ہائے، ایتھوں نکل جا چھیتی چھیتی۔ واہ جی واہ، صدقے جاواں بھئی، صدقے جاواں مٹیار توں۔ وے پاگل تے نہیں ہو گیا؟ میرا راہ کیوں ڈکے؟ او ساڈے دل نوں توں چنگی لگی ایں۔ میں تینوں دساں، میں جگے دی پسند آں۔ او جیندی وی توں پسند اے، او جنوں چن ویکھ لیندا، اپنی کر لیندا ای۔ واہ۔ او چپ کر جا، بکواس بند کر۔ بکواس بند۔ او، ایہہ کی کروں ایں؟ ابا، دانے کڈھ کے ویچوں آں دکان تے۔ او لعنتیا، ایہہ پھکا راہ ای گیا، تینوں پیا رہن دے، پیہوا تے آٹا کھساں ایں۔ ابا، روٹیاں تے روز کھانے آں۔ میں آہنا بئی آپاں گولے لیا کے کھاویے دوویں پیو۔ جگا۔ ہاں؟ میں سنیا تیرے پیو تینوں مار مار کے تباہی لا دتی، جان میری۔ تینوں کتھے کتھے سٹاں لگیاں نیں؟ ایتھے بڑیاں لگیاں نیں ابا، مکا ماردا رہیا۔ لگیا وا۔ 4 وج گئے نیں، چلا نکاح کرن۔ ہاں، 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 بڑے لیٹ۔ ہن تسی نکاح نہیں کر سکدے، کچھ وی نہیں کر سکدے، تہاڈے تے پرچہ ہوسی، پولیساں آوسن۔ ہوں، ہوں، ہوں۔ اوئے، او کیہہ دیاں پولیساں آوسن؟ ایہہ تے آپے چھوہر ساڈے گھرے آئیاں، اساں کوئی انہاں نوں ٹکانے لیاندا اے، تے ساڈے تے کیہدا پرچہ ہوسی؟ ابا، صرف چھوہری اک آئی اے، میں جگے نال پیار کرنی تے جگا میرے نال کردا اے۔ اوئے، اوئے، ادھر توں تاں پچھ لون دے۔ چپ۔ میں دھوو دے سر آیا، میں وی ایہدے نال پیار کرنی آں۔ جان میری، آئی لو you. وے توں کیہدے نال پیار کرنا؟ اوئے، ادھر تاں سن لے۔ آ چپ کر۔ میرے نال تینوں پیار۔ او چپ تاں کرو، ہاں۔ تساں پیار کردیاں نیں دوویں؟ ہاں۔ ایہہ چکی ویسی جیل دے وچ، تسی مگر روٹی لے کے جاسو۔ اوئے، او کیویں؟ جیہڑی مکھو تری کڑی ہائی نا، ہاں۔ او تیرے منے آمدی پئی آہی، او راہ چ کوئی چا لگیا اوہنوں ڈاکو، تے اوندا بھرا پولیس تے تھانے رپٹ کٹاندا پیا جگے تے۔ اوئے، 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 میرے تے؟ ہاں۔ او یارا، ویکھ لے، کوئی چارہ چلا تے مینوں بچا۔ او میرا ویلی اے، میں اوہنوں روک لیساں، لیکن اوندی اک شرط اے۔ او کیہڑی؟ 20,000 روپیہ نقد دیو، انہاں دوواں چوں ہک کڑی مینوں دیو، میں نہیں شادی کرنی۔ ہن جگیا۔ اوئے بس، چل۔ اوئے، رک اوئے۔ ہاں جی، بس ایہنے میری معشوق نوں چوری کروایا اے، میں ایہنوں تھانے تے پرچہ کروایا، ایہدے بھرا وی کروایا، میں وی کروایا۔ اوئے، اوئے، اوئے۔ چھڈ تاں سہی۔ ہاں۔ گل سن۔ ہاں۔ میں تیرا رشتہ کرواساں جتھے آکھیں، ٹھیک اے؟ توں وی نال چل تھانے، چل۔ گل تاں سن۔ ہالے اوئے، جٹاں۔ چپ کر۔ او صبر کر۔ جٹاں دے گھٹا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اوئے، ہک کڑی دیو تے 20,000 روپیہ دیو۔ ہن کیہڑی رکھنی اے یا 20 پھادو؟ کیہڑی رکھنی اے ہن دس مینوں؟ جگا، میں تینوں نہیں چھڈ سکدی، میں مر جانا، مر جانا۔ نہیں چھڈ، نہیں پڑولیا جی، میں نہیں چھڈ۔ اوئے، لڑدیاں پئیاں۔ اوئے، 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 ہو جا۔ اوئے، اوئے، دوویں لڑدیاں پئیاں۔ مینوں پولیس کول بچا، میرے لئی دوویں لے جا۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔